الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ مختصر حمد و ثنا تو بعد درود و سلام آقا دو جہان تاجدار مدینہ سرور و قلب و سینہ ساقی کوثر شافی محشر منبع رشت و ہدایت کونین دے تاجور امام الحرمین سید الثقلین امام القبلتین جد الحسن والحسین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے
انگنت لا تعداد ریت دے ذرات نالو زیادہ، پانی دے قطرات نالو زیادہ، درختاں دے پتیاں نالو زیادہ، بلکہ جانداراں دے سانس نالو بھی زیادہ درود و سلام دیاں بارشاں ہون۔ بخشش اور رحمت دی دعا صحابہ کرام واسطے، اولیاء کرام واسطے اور نیک لوگاں واسطے۔ ہر انسان دنیا تے زندگی گزار دیاں اپنے آپ نو بہتر تو بہتر کرن دی کوشش کرد ہے، لیکن کل قیامت دے دن قیامت دے دن اگر مل پئے گا تے اللہ پاک دے انہاں دے سامنے ایمان دا مل پئے گا۔ اگر انسان زندگی گزار دیاں ساری زندگی نیکیاں اندر گزار دے، ساری زندگی رمضان سمجھ کے روزے رکھدا رہے، ساری زندگی تہجداں پڑھدا رہے، لیکن اگر ایمان نہیں تے اللہ نے کل قیامت دے دن او دا مل پانا نہیں، اللہ نے او دیاں ساریاں نیکیاں ہوا دے اندر اڑا دینیاں نے۔ چونکہ اگر ایمان نہیں تے کوئی بھی عمل قابل قبول نہیں، اس دے بالکل برعکس اگر عمل چھوٹے تو چھوٹا ہوئے لیکن ایمان اس بندے دے اندر موجود ہوئے تے اللہ او دا وی کل قیامت دے دن انہوں اجر و ثواب ضرور عطا کرنگے۔ لیکن اس دنیا اندر ایمان ہر بندے دے مطابق او دا اپنا معیار ہے، کسے بندے دا ایمان زیادہ ہے، کسے بندے دا ایمان کم ہے، کسے بندے دا ایمان قرآن سن کے زیادہ ہو جاندا ہے، کچھ لوگ قرآن سن کے اکتاہٹ محسوس کرتے ہیں، جیسا کہ اللہ پاک اپنے قرآن اندر اعلان کر رہے ہیں، وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا، کہ جدوں اونا لوگان دے سامنے قرآن پڑھیا جاندہ ہے تے اونا دا ایمان پہلے نالوں زیادہ ہو جاندہ ہے۔ گویا کہ ایمان ہر بندے دے اپنے مطابق ہے، او دا لیول اس بندے دے مطابق ہے، جنہ بندے اندر تقوی زیادہ ہوئے گا اونا ہی اس بندے دے اندر ایمان بھی زیادہ ہوئے گا۔ لیکن اس ساری کائنات اندر رب دے جہان اندر اگر سب تو زیادہ ایمان ہے تے او ایمان صحابہ کرام اندر ہے، جنہ دے ایمان دی گواہی اللہ نے اپنے قرآن اندر اعلان کیتا ہے۔ صحابہ کرام کوئی عام ہستی نہیں، چونکہ ماہ محرم الحرام اندر تسی شان حسنین کریمین شہادت حسین رضی اللہ تعالی عنہ اور سیدنا عمر بن خطاب دے حوالے دے نال معروضات سماعت فرما چکے ہو۔ چونکہ ماہ محرم الحرام اندر صحابہ کرام دی عظمت، صحابہ کرام دی رفت اور صحابہ کرام دا دفاع انہ دنہ دے نال خاص کر کے منصوب کیتا جاند ہے، اس واسطے صحابہ کرام کوئی عام ہستی نہیں۔ اگر انہ نے نصاب پڑھے ہے تے اللہ دا قرآن پڑھے ہے، اگر انہ نے مدرسہ اختیار کیتا ہے تے بیت اللہ اختیار کیتا ہے، مسجد نبوی انہ دا مدرسہ ہے، اگر انہ نے استاد دا انتخاب کیتا ہے تے آمینہ دے لال جیسے استاد دا انتخاب کیتا ہے، اس واسطے اگر انہ دا ممتحن امتحان لین والا ہے تے کوئی عام ہستی نہیں، بلکہ رب تعالیٰ دی ذات ہے۔ اونا نو جیڑے سرٹیفکیٹ ملے، اونا نو جیڑے تمغے ملے، او وی قرآن اندر اللہ پاک نے بیان کیتے۔ آج دی اس خطبہ جمعہ دے مختصر وقت اندر انشاءاللہ الرحمن میں صحابہ کرام دے دفاع دے حوالے نال چند معروضات تو صحباب دے گوش گزار کرنی اچانا کہ آ اتنا بڑا عمل ہے کہ صحابہ کرام دا دفاع رب نے بھی کیتا ہے، آمینہ دلال علیہ السلام نے بھی اپنے اصحاب دا دفاع کیتا ہے، اہل بیت رضوان علیہم اجمعین نے بھی صحابہ کرام دا دفاع کیتا ہے۔
اے اللہ دیوی سنت آمینہ دلال علیہ السلام دیبی سنت تسی آکھو گے دلیل کی ہے آو ذرا اللہ پاک دے قرآن دے الفاظ تے غور فرمائیے اللہ دا قرآن اعلان کر رہے ہے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اِهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ کائنات دے لوگو اللہ دا قرآن اعلان کر رہے ہے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ کائنات دے لوگو اگر ایمان لے کے آنا ہے تے صحابہ کرام جیسا ایمان لے کے آنا ہے اگر ایماندار بننا ہے صحابہ کرام جیسا ایماندار بننا ہے اگر ایمان والا بننا ہے تے صحابہ کرام نو اپنا آئیڈیل مننا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اِهْتَدَوْا اللہ دا قرآن اعلان کر رہے ہے فرمایا فَقَدْ اِهْتَدَوْا اگر اونا جیسا ایمان لے کے آو گے فَقَدْ اِهْتَدَوْا تے کامیاب ہو جاؤ گے اگر صحابہ جیسا ایمان لے کے آو گے پھر کامیاب تے کامران ہو جاؤ گے اگر صحابہ جیسا ایمان لے کے آو گے فَقَدْ اِهْتَدَوْا دنیا بھی بہتر بن جائے گی اگر صحابہ کرام جیسا ایمان لے کے آو گے فَقَدْ اِهْتَدَوْا اللہ آخرت بھی سنی بنا دے گا اگر صحابہ جیسا ایمان لے کے آو گے اللہ قبر تے حشر بھی چنگا بنا دے گا اگر صحابہ کرام جیسا ایمان لے کے آو گے فَقَدْ اِهْتَدَوْا اللہ دنیا بھی بہتر بنائے گا تے اللہ آخرت بھی بہتر بنائے گا کائنات دے لوگو اللہ دے قرآن دا ایک اور مقام فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ قَالُوا أَنُؤْمِنُوا كَمَا آمَنَ السُّفَهَا أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَا وَلَاكِنْ لَا يَعْلَمُونَ اللہ دے قرآن دے الفاظ تے غور کیجئے پہلی دلیل قرآن پاک وچوں دین لگا اللہ صحابہ کرام دا دفاع کرن لگا ہے اللہ صحابہ کرام دی عظمت دا دفاع کرن لگے نے اللہ صحابہ کرام دی عزت دا دفاع کرن لگے نے جدو مشرقین مکہ نو آکھیا ایک رب نو من لو ایک رب نو اپنا حاجت روا من لو تے مشرقین مکہ کہن لگے کالو انؤمنو کما آمن الناس فرمایا انہاں لوگاں جیسا ایمان لے کے آئیے کما آمن السفہا جویں پاگل لوگ ایمان لے کے آئینے نعوذ باللہ مکے والیاں نے صحابہ کرام نو پاگل آکھیا مکے والیاں نے صحابہ دی گستاخی کیتی مکے والیاں نے صحابہ دا مقام نہیں سمجھیا مکے والیاں نے صحابہ دی بے ادبی کیتی اللہ نے قرآن دی اگلی آیت بنا کی آمینہ دلال دے سینے تے نازل کر دیتی فرمایا سونیا دل چھوٹا نہ کری فرمایا انہاں دیاں گلاں دا غصہ نہ کری انہاں دیاں گلاں دل تے نہ لوی فرمایا اللہ انہم ہم السفہا سونیا اے آپ ہی پاگل نے سونیا اے آپ ہی دیوانے نے سونیا اے آپ ہی ذہنی توازن کھو بیٹھے نے کالو انؤمنو کما آمن السفہا اللہ انہم ہم السفہا ولیکن لا یعلمون اللہ فرماندے نے
جڑے صحابہ دی گستاخی کرن والے نے اے آپ ہی پاگل نے، حالاں انہاں نو کسے چیز دا علم کوئی نہیں، ولا کلا یعلمون اے کسے چیز نو جان دے کوئی نہیں۔ پہلی دلیل قرآن پاک جو عرض کر چکے ہاں، صحابہ دی دفاع اللہ خود مختار کل کر رہے آئے، صحابہ دا دفاع کائنات دا رب کر رہے آئے، صحابہ دا دفاع عرش والا رحمان کر رہے آئے، صحابہ دا دفاع علا کل شئین قدیر کر رہے آئے، صحابہ دا دفاع فعال لما یرید کر رہے آئے۔ آؤ ذرا حدیث مصطفیٰ بھی سن دے جایا جے۔ آمینہ دلال علیہ السلام نو ماننے والو، ایک دن دا ویل ہے، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، کون میرا صدیق ہے جنہوں نبی علیہ السلام نے اپنی زبان نبوت وچوں 22 مرتبہ جنت دی بشارت دیتی ہے، کون صدیق ہے جنہوں میرے آقا علیہ السلام نے ایک روایت مطابق 18 مرتبہ جنت دی بشارت دیتی ہے، کون سیدنا صدیق ہے جنہوں میرے آقا علیہ السلام بیان کر رہے نے، مرو ابا بکریاں فلی اسلی بن ناس۔ عائشہ صحابہ کرام نو کہو، حضرت ابو بکر صدیق نو کہو، میرے مسلے تے نماز پڑھائے، میرے مسلے تے امامت کروائے۔ کون سیدنا ابو بکر صدیق ہے جنہوں میرے آقا علیہ صلاتو السلام نے آکھے ہے، اوے دنیا کائنات دے لوگو، میں سارے لوگاں دا بدلہ دے چکے ہاں، میں ساری انسانیت دے سان جھکا چکے ہاں، لیکن ابو بکر صدیق دیاں نے کیا میرے اوپر اتنیاں زیادہ نے، ابو بکر دے احسان میرے تینے زیادہ نے، میں محمد اونا دا بدلہ نہیں دے سکدا۔ کون سیدنا ابو بکر صدیق نے، آج میں پیغام دے دینا چاہنا، میرا ایمان ابو بکر صدیق، میری غیرت حضرت ابو بکر صدیق، میرا فخر حضرت ابو بکر صدیق، اسلام دا پہلا خلیفہ ابو بکر صدیق، امیر المومنین حضرت ابو بکر صدیق، خلیفتہ بلا فصل حضرت ابو بکر صدیق، میرے نبی دا یار غار سیدنا ابو بکر صدیق، آقا علیہ السلام دا جانی سارے اینج مدینے دی گلی وچوں گزر رہے نے، ایک یہودی خطبہ ارشاد فرما رہے ہے، ایک یہودی خطبہ دے رہے ہے، حضرت ابو بکر صدیق کولوں گزرے، اے یہودی کہن لگا، نعوذ باللہ، اللہ اینا غریب ہو گیا ہے، اللہ نے اپنے اینا یاراں کولوں پیسہ منگنا شروع کر دیتا ہے، اللہ نے قرآن پاک دی آیت نو نازل کیتا، فرمایا من ذلذی یقرض اللہ قرضا حسنا، اللہ پاک نعوذ باللہ غریب ہو گئے نے، اے یہودی نے اینی گل کیتی، حضرت ابو بکر صدیق نو برداشت نہ ہویا، اوئے اگر انسان وچ غیرت ہوئے کدی وی تو گیتیاں چ برداشت نہیں کردا، انسان وچ غیرت ہوئے کدی وی تو گیت کمپرومائز نہیں کردا، سارا کچھ جاندا اے تے چلا جائے، لیکن تو گیتیاں چ نہیں آنی چاہی دی، اوئے لوگو آ تو گی دیئے جدی وجہ تو اللہ نے 25 لاکھ نبی پیدا کیتے نے، آ تو گی دیئے جدی وجہ تو حضرت زکریہ نو 2 حصیاں میں تقسیم کر دیتا گیا، آ تو گی دیئے جدی وجہ تو حضرت یوسف علیہ السلام تی ازمائشائیاں، آ تو گی دیئے جدی وجہ تو حضرت موسیٰ علیہ السلام نو فرعون دے نال مقابلہ کرن تے مجبور کیتا گیا، اے لوگو آ تو گی دیئے جدی وجہ تو حضرت ابراہیم علیہ السلام نو اگ وچ سٹیا گیا، آ تو گی دیئے جدی وجہ تو حضرت ابراہیم علیہ السلام نو جلاوطن کر دیتا گیا، آ تو گی دیئے جدی وجہ تو آمینہ دلال علیہ السلام نال 4
سال دا سوشل بائی کارڈ کر دیتا گیا آتو ہی دیئے جدی وجہ تو حضرت آمینہ دلال دیاں بیٹیاں نو طلاقاں دیتیاں گئیاں آتو ہی دیئے جدی وجہ تو جنیا جنگاں لڑیاں گئیاں آتو ہی دیئے جدی وجہ تو جنگ بدر تے جنگ احد لڑی گئی اے تو ہی دی بڑی برکت ہے اللہ نے اپنے نبیاں نو پیدا کیتا تے توحید پھیلان واسطے کائنات دے لوگو آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نو ماننے والو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو گوارا نہ گویا حضرت ابو بکر صدیق نے جا کے اس یہودی عالم تے ایدے منہ تے تماچا رسید کر دیتا ایدے منہ تے تھپڑ مار دیتا اے یہودی مقدمہ لے کے آمینہ دے لال علیہ السلام دے دربار اندر آ گیا آکیاں دا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے تو آڈے جانی سار نے منو تھپڑ مارے تے بلا وجہ مارے ہے حضرت ابو بکر صدیق آندے نے سونیا میں بلا وجہ نہیں ماریا سونیا انہیں اللہ دی گستاخی تے میں تا مارے ہے کائنات دے لوگو آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام فرما دے نے ہاں وی تیرے کول کوئی گواہ ہے تے دسو حضرت ابو بکر صدیق نو آکھیا تواڈے کول کوئی گواہ ہے تے دسو حضرت ابو بکر صدیق آندے نے میرے کول گواہ تے کوئی نہیں تے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام فرما دے نے ہاں وی یہودیا تیرے کول کوئی گواہ ہے تے لے کے انہیں اپنے نالدیاں نو کو لے کے آیا انہاں نے گواہی دیتی سیدنا ابو بکر صدیق دے خلاف اللہ نو آسمان تے بہ کے پسند نہ آیا اللہ نو گوارا نہ ہویا ابو بکر دی گستاخی اللہ نے آسمان تو قرآن نازل کر دیتا اللہ فرما دے نے لقد سمع اللہ قول الذی ان اللہ فقیر ونحن اغنیا اللہ دا قرآن اعلان کر رہا ہے فرمایا سنیا او تو کوئی پاویں سنے تے پاویں نہ سنے لیکن میں رب سن رہا سا انہیں آکھیا سی تواڈا رب غریب ہو گیا ہے انہیں آکھیا سی تواڈا رب تواڈے کولوں قرضہ لے رہا ہے حالانکہ ان اللہ فقیر ونحن اغنیا اللہ فقیر ہو گیا تے اسی غنی ہو گئے ہاں اللہ نے قرآن بنا کے نبی علیہ السلام دے سینے تے نازل کر دیتا کائنات دے لوگو پتہ اے چل دے صحابہ دا دفاع کرنا اللہ دی سنت اے صحابہ دا دفاع کرنا نبی علیہ السلام دی سنت اے صحابہ دا دفاع کرنا اہل بیت علیہ السلام دا عمل اے صحابہ کرام دا دفاع کرنا اللہ نو پسندیدہ عمل اے آؤ ذرا ایک اور واقعہ قرآن پاک جو ذکر کرا میرے آقا علیہ الصلوۃ والسلام اینج مدینہ پاک اندر اللہ اللہ کر رہے نے آقا علیہ الصلوۃ والسلام مکہ دے چند رئیس تے عمرانو اللہ دی توحید دا پیغام سنا رہے نے ایتھے میں پیغام دینا چاہواں گا اوے اللہ اگر دولت تینوں دے دوے اس دولت دا غلط استعمال نہ کریا کر اوے اگر اللہ تینوں دولت دے دوے اس دولت نو بھڑے کماں اندر نہ لایا کر اس دولت نو فضول خرچیاں اندر نہ لایا کر اس دولت نو ہاشوریاں نی وچ نہ لایا کر اس دولت نو غلط کماں وچ نہ لایا کر اگر تینوں رب نے پیسہ دتا ہے رب دے در تے آیا کر ایتھے چار پیسے آ جان انسان رب تو دور ہو جاندا ہے چار پیسے آ جان اللہ دا بوائی چھڈ دیندا ہے او چلے آ جس رب نے نامال عطا کیتا ہے اس رب دے در تے آ کے شکر کریا کر اللہ فرماندے نے لا ان شکر تم لا ازیدنکم اگر میرا شکر کرو گے میں رب تمہیں اور زیادہ عطا کروں گا اگر شکر نہیں کرو گے والا ان کفر تم ان عذابی لشدید اگر میری نافرمانیاں کرو گے میں سخت عذاب اندر مبتلا کروں گا آقا علیہ الصلوۃ والسلام مکہ دے امیر لوگوں نو اللہ دے دین دا پیغام سنا رہے نے اللہ دے دین دا پیغام سنا رہے نے
انی دیر گزر دیئے حضرت عبداللہ بن امی مکتوم اے نبی نا سیابیے اے دی آنکھاں دا نور کوئی نہیں اے نبی علیہ السلام دی مجلس اندر آ گیا آقا علیہ الصلوۃ والسلام دے کول آ گیا مسئلہ پوچھن واسطے آیا نبی علیہ الصلوۃ والسلام دے متھے تے بل آ گیا آقا علیہ الصلوۃ والسلام نو غصہ آ گیا شرفاء مکہ کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم اسی تانوں آکھیا سی جدوں اسی آ جائیے نا غریباں نو کول نہ بلایا کر اے نا غریباں نو اپنے کول نہ بٹھایا کر اوئے غریبو پریشان نہ ہویا کرو اے تے غریبی انبیاء دا وصف اے اے تے غریبی صحابہ دا وصف اے نبی علیہ الصلوۃ والسلام اللہ کولوں دعاواں کر دے سن اللہ کل قیامت دے دن اگر مینوں اٹھائی تے غریب لوگاں وچوں اٹھائیں اللہ اگر کل قیامت دے دے مینوں شامل کریں تے غریب لوگاں وچ شامل کریں ادھر حضرت عبداللہ بن ام مکتوم آ گئے نبی علیہ الصلوۃ والسلام دے متھے تے بال آ گیا اللہ نو عبداللہ بن ام مکتوم دی شان اندر نبی علیہ السلام دے غصہ رہنا برداشت نہ ہویا اللہ نے فوراً قرآن نازل کر دیتا فرمایا عبس و تولا ان جاءہ الاعمى اللہ فرما دے نے سونیا اپنے متھے تو بل پیچھے کرو اجڑے تو اڈے کول آ کے بیٹھے نے اے تے اونجی تو اڈے کول آ کے بیٹھے نے حالانکہ تو اڈے خیر خواہ کوئی نہیں انہاں نے تو اڈی گل مننی کوئی نہیں عبداللہ بن ام مکتوم دے نال غصے دا اظہار نہ کرو تین دلیلاں میں بیان کر چکی ہاں اللہ وی آمینہ دلال علیہ السلام دے صحابہ دی عزت دا دفاع کر دے حضرت عبداللہ بن ام مکتوم دی عزت دا دفاع اللہ نے قرآن پاک اندر کر کے وخایا ہے چوتھی حدیث رسول تے قرآن پاک وچوں حوالہ دوا نبی علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا انہاں تے منافقین نے الزام لایا ہے نعوذ باللہ اماں جی عائشہ صدیقہ حضرت صفوان دے نال غلط نے حضرت صفوان دے نال نجائز تعلقات نے نعوذ باللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام بڑے پریشان نے آقا کدی صدیق نو پوچھتے نے آقا کدی عمر دے نال مشورے کردے نے آقا کدی عثمان نو پوچھتے نے آقا کدی علی نال گلاں کردے نے حضرت آمینہ دلال علیہ الصلوۃ والسلام نو ماننے والو صحابہ کرام آندے نے سونیا دا انتخاب کن کیتا ہے اللہ کدی وی تواڈے نال انصافی نہیں کر سکدا اللہ کدی وی تواڈے نال غلط عورت دا انتخاب نہیں کر سکدا سونیا عائشہ وچ کوئی شک نہیں سونیا عائشہ تے پاک باز ہے سونیا عائشہ تے طہارت والی عورت ہے سونیا عائشہ تے پاک باز عورتاں دی سردار ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام پریشان ہے صحابہ تے وی غم چھا گیا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ازواج مطہرات وچوں حضرت اماں جی عائشہ صدیقہ ہر وقت غم زدہ رہندیاں پتہ نہیں اللہ نے کیڑی ازمائش اندر مبتلا کر دیتا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ میرے آقا دی لاڈلی بیوی حضرت اماں جی عائشہ صدیقہ دا غم زدہ رہنا اللہ نو پسند نہ آیا اللہ نے قرآن وچ عائشہ دی عزت دا دفاع کیتا اللہ فرماندے نے سبحان کا ہذا بہتان عظیم لوگوں اے سارا بہتان ہے عائشہ دی عصمت کوئی بھی گل نہ کرے حضرت اماں جی عائشہ صدیقہ پاک نے انہاں دی پاک دامنی تے کوئی داغ نہ لائے اللہ نے قرآن وچ اپنے نبی دی بیوی دی عزت دا وی دفاع کیتا ہے تے اپنے اصحاب دی وی عزت دا دفاع کیتا ہے چار دلیلاں میں قرآن وچوں دتیاں نے کہ اللہ اپنے نبی دے صحابہ دی عزت دا دفاع کردے نے تے ساڈے تے وی لازم ہے کہ نبی علیہ السلام دے صحابہ دی عزت دا دفاع کریے یار اگر زبان نال نہیں کر سکدا اپنے قلم نال کر
अगर कलम नाल नहीं कर सकता अपने दिल अंदर ही बुरा समझ ले। सहाबाए किराम दी इज्जत दा दिफा करना हर मुसलमान ते फर्ज है, जिन्होंने सारा कुछ मुस्तफा दे नाम ते कुर्बान कर दिता, जिन्होंने घर बार बीवी बच्चे मालो दौलत सारा कुछ। बल्कि सैयदना बिलाल दे बारे में पढ़िया है कि हजरत बिलाल तप दे कोलियां ते जो लुटाया जाता ते चर्बी पिघल पिघल के थले वाले कोले भी मदम पै जाते। मेरे आका अली सलातु वस्सलाम दे आले यासर ते किन्ने जुलम कीते, चार दिन तक मक्के दे चौक अंदर लाश नूं लटकाया गया, हजरत जुनैरा दियां अखां निकाल दित्तियां गईयां, हजरत सुमैया नूं दो हिस्सियां विच तकसीम कर दिता गया। ते मेरे आका अली सलाम की फरमांदे ने, इस बीरू आल यासिर वाबशीरू फिल जन्ना, आले यासर वाले ओ दुखां ते सबर करे आजे, मैं मुहम्मद तुहानू जन्नत की बशारत देना। ते साडे वास्ते भी यही मशले राह है, अगर दुनिया ते रह के कोई परेशानी तकलीफ आ जाए ते रब दे गिले शिकवे नहीं करने के पता नहीं सारियां परेशानियां मेरे वास्ते सन, पता नहीं सारियां बीमारियां रब ने मैनू ही लानियां सन, पता नहीं सारियां तो मंदा कारोबार मेरा ही चलना सी। ना ना वीरा, हर टाइम अल्लाह दा शुक्र अदा करिया कर। वेख सहाबाए किराम ने अपना सारा कुछ कुर्बान करके भी आख्या, अल्लाह तेरी रजा ते राजी हाँ, ते असी छोटिया छोटिया गल्लां ते रब दे शिकवे ते गिले करन लग जाने हाँ। इस वास्ते अपना ईमान बनाओ कि अगर कोई परेशानी कोई तकलीफ आ जाए सुमस्तकामो, उदे ते पक्या हो जाने, उदे ते डगमगाना नहीं, उदे ते सबर करना है, आजमाइश अंदर रब कोलो मदद मंगनी है ते अल्लाह की करेगा। तत्तलु अलैहिमुल मलाइका, अल्लाह फरमांदे ने मैं आसमान तो फरिश्ते नाजल करांगा जेड़ी तेरी इस परेशानी अंदर तेरे मददगार ते तेरे साथी बन जाएंगे। परी पई ऐसे हासिता कुराने पाक वाकयात दे नाल के जिन्ना ने सबर किया अल्लाह ने उन्होंने किन्ने रंग लाए ने। इस वास्ते अपना ईमान बनाओ कि असी सहाबा दी इज्जत दा दिफा करांगे इंशाअल्लाह रहमान। सहाबा दी इज्जत ते कोई गल आएगी असी अपना जरूर हिस्सा पावांगे। यार असी होर कुछ नहीं कर सकते, अपने मोबाइल ते आवाज उठा सकने हाँ। कल कियामत दे दिन अगर अल्लाह पाक ने सवाल कर लिया असी यह ते कह सकने अल्लाह असी अपना हिस्सा विच जरूर रखिया सी। अगर अल्लाह ने थोड़े को सवाल कर लिया असी कुछ ना किया हो दस रब के सामने जवाब की देवे। अल्लाह ने कहना सी मेरी सुनना सी, अगर मैं सहाबा का दिफा कर सकना तो तुसी क्यों नहीं। इस वास्ते अपने अंदर सहाबा की इज्जत की गैरत पैदा कीजिए, सहाबा की इज्जत का मुकाम समझिए, सहाबा की इज्जत का मियार समझिए। ये मेरे खुतबा जुमा का एक हिस्सा मुकम्मल हो गया है कि अल्लाह की सुन्नत सहाबाए किराम की इज्जत का दिफा करना। ये चार दलाइल कुरान विचों तुहानू दे चुके हैं। हुण खुतबा जुमा का दूसरा हिस्सा तो आखिरी हिस्सा है की है कि नबी अलैहि सलाम की भी सुन्नत सहाबा की इज्जत का दिफा करना। लिखिया कितने वे अल्लाह का कुरान फरमाया, फइन आमनु बिमिस्लि मा अमलतुम बिही फकद इहतदौ वइन तवल्लौ फइन्नमा हुम फी शिकाक फसयकफीकहुमुल्लाह वहुवस समीउल अलीम। किते अल्लाह दे कुरान दा एक और मुकाम सहाबा दी अजमत अंदर फरमाया, ओला इका अला गुदम मिर रब्बिहिम वाउलाइका हुमुल मुफ्लिहून। कुरान पाक दा तीसरा मुकाम फरमाया, उलाइका ही
حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. اللہ دے قرآن دا چوتھا مقام فرمایا انما المؤمنون الذين اذا ذکر اللہ وجلت قلوبهم. اللہ دے قرآن دا پنجواں مقام فرمایا رضی اللہ عنہم ورضوا. اللہ دے قرآن دا چھٹا مقام فرمایا لقد رضی اللہ عن المؤمنین. اللہ دے قرآن دا ستواں مقام فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء الکفار رحماء بینہم رحماء بینہم. اللہ دے قرآن دا ایک اور مقام فرمایا اولائک علی غدم من ربہم و اولائک هم المفلحون. ان ساریاں آیات دا ترجمہ اج میں اپنی تے تواڈی پنجابی زبان اندر کراں. آقا میرا چاندے سیہا ستارے ہیں قسم خدا دی سانو جان تو پیارے ہیں. آقا میرا چاندے صحابہ ستارے ہیں قسم خدا دی سانو جان تو پیارے ہیں. شان صدیق دیئے شان صدیق دیئے ڈنگ سپ دے جلیں دارے آئے یار جگایا نہیں دیدار کریں دارے آئے یار جگایا نہیں دیدار کریں دارے آئے. قرآن پاک دی آئے دا ترجمہ سانیس نہیں اذ ہما فی الغار غار اندر آقا علیہ الصلوۃ والسلام دا جانسار ڈنگ مارے آگے آئے لیکن نبی علیہ السلام نو جگایا نہیں. آقا میرے چاندے صحابہ ستارے ہیں او قسم خدا دی سانو جان تو پیارے ہیں. شان صحابہ دی جنہ تے راضی خدا ہووے رضی اللہ عنہم دا قرآن گواہ ہووے. شان صحابہ دی پاویں احد میدان ہووے پتھراں دی بارش وچ جنہ پڑیا قرآن ہووے. آقا میرا چاندے صحابہ ستارے ہیں قسم خدا دی سانو جان تو پیارے ہیں. شان صحابہ دی جنہاں نو یار انعام ملے مدنی دیاراں نو بڑا اعلی مقام ملے. آقا میرے چاندے صحابہ ستارے ہیں قسم خدا دی سانو جان تو پیارے ہیں. آئیے ذرا حدیث مصطفیٰ سماعت کیجئے. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے پہلی حدیث مصطفیٰ سنیے. آقا فرماندے نے لا تسبوا اصحابی لوگوں میرے صحابہ نو گالیاں نہ دیا جے لوگوں میرے صحابہ نو برا بلا نہ کیا جے لوگوں میرے صحابہ نو مندا نہ کیا جے. دوسری حدیث مصطفیٰ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے صحابہ دی عزت کرے آجے لوگوں میرے صحابہ دو مقام دیا جے میرے صحابہ دی عزت نو سمجھے آجے. تیسری حدیث میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اصحابی کن نجوم اے دنیا کائنات دے لوگو میرے صحابہ ستاریاں دی منند نے جویں ستاریاں نو کوئی کو
کچھ نہیں کر سکتا، ایویں میرے صحابہ دی عزت تے بھی کوئی آنچ نہیں آ سکتی، میرے صحابہ ستاریاں جیسے میرے آقا چن تے صحابہ ستارے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سارے صحابہ جنتی، آقا علیہ الصلوۃ والسلام دی ایک اور حدیث میرے آقا علیہ السلام فرماندے نے، او دنیا کائنات لوگو ساری دنیا دے لوگ مل جان احد پہاڑ جنہ سونا خرچ کرن تے میرا صحابی ایک مٹھ جوان دی خرچ کر دے وے تے میرے صحابی دے مقام نو نہیں سمجھ سکدے، میرے صحابی دے مقام نو نہیں پہنچ سکدے، ایدا ایک جوں دینا تے تواڈا احد پہاڑ جنہ سونا دینا اے وی برابر نہیں ہو سکدا، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے صحابہ دی عزت دا کیویں دفاع کیتا ہے، آؤ میں ایک واقعہ قرآن وچوں ذکر کراں، میرے آقا علیہ الصلوۃ والسلام حدیبیہ دے مقام تے نے خبر پہنچ دی ہے حضرت عثمان نو شہید کر دیتا گیا ہے، ویکھ میرا نبی عثمان دا دفاع کرن لگا ہے، ویکھ میرا نبی حضرت عثمان دے بارے صحابہ کولوں بیعت لین لگے نے، واقعہ تے بڑا لمبا ہے لیکن میں اشارتن بات کرنی چاہنا، میرے آقا علیہ السلام نے اینج نیچے اپنا ہاتھ رکھے ہے، اوپر 1400 صحابہ دا ہاتھ رکھے ہے، اوپر نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے ید اللہ فوق ایدیہم، صحابہ دے اوتے رب دا ہاتھ ہے، اللہ نے قرآن بنا کے میرے محمد دے سینے تے نازل کر دیتا، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرا فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا، اے دنیا کائنات لوگو اللہ نے نبی علیہ الصلوۃ والسلام نو فرمایا سونیا میں نہ سارے ناراضی ہو گیا وا، کیوں میرے نبی نے عثمان دا دفاع کیتا ہے، اللہ نے آسمان تو قرآن بنا کے محمد دے سینے تے نازل کر دیتا ہے، صحابہ کرام دا دفاع نبی علیہ السلام نے کیتا ہے، تے اج دا مسلمان تعلقات دی بنا تے نہ کرے میرا فلانا یار ایویں دا تے میں اونوں ناراض نہیں کر سکدا، لکھاں یار نبی علیہ السلام دے صحابہ دی جتی تو قربان، لکھاں سٹیٹس والے لکھاں علماء کرام صحابہ کرام دی جتی نو لگن والی مٹی تو قربان، اج لوگ آندے نے یار فلاں بندے دا سٹیٹس ویکھیا ہے، فلاں بندے دا لیول ویکھیا ہے، لیول نو نہیں کی کرنا جدو صحابہ دا بغض ہی اس سینے اندر، اس لیول نو چلے پانا جیرے دل اندر صحابہ کرام دی نفرت ہے، او دے نالو ایک عام انسان او دے نال محبت کر لے اللہ ایدا آئے گا، ایک پاسے تو انہاں دے علماء نال پیار کرے انہاں دے علماء نو ویکھے تے یاریاں لائے، اکثر ساڈے نوجواناں دا اے عالم ہے کہ کسے دا سٹیٹس ویکھ کے کسے دا لیول ویکھ کے گڈی وڈی ویکھ کے معیار ویکھ کے دل اندر او دے نال یاری لان دی تڑپ دوستی کوئی بھی مسلک ہوے، میں بلا تفریق بات کرن دا قائل ہاں، کوئی بھی مسلک ہوے اے نہیں ویکھنا اے چنگا ہے مند ہے رائٹ ہے رانگ ہے، بس لیول بڑا ہے ویرا اج موقع ہی اج لیول قربان کر دے اللہ تینوں جنتاں چ بڑے لیول عطا کرے گا، اگر صحابہ دے بغض رکھن والے دے نال یاری لائی او دے نال تعلق رکھیا کل قیامت دے دن نبی دے صحابہ نے تیرے کولوں سوال کر لیا دس تیرے میرے کول جواب کی ہوئے گا، آخری باتاں تے اتفاق کراں کہ پہلے نمبر تے آقا علیہ الصلوۃ والسلام تو پہلا اللہ دی سنت تے صحابہ دا دفاع کرنا، دوسرے نمبر تے نبی علیہ السلام دی سنت تے صحابہ دا دفاع کرنا، ہن آخری گل ہے گستاخ صحابہ دا انجام کی ہے، یہ بھی ایک طویل موضوع ہے لیکن اشارتن بات تو ساں احباب دے گوش گزار کرنی ہے، چاہنا نبی علیہ السلام دا ایک صحابی ہے انہ دا نام ہے حضرت سعد بن ابی وقاص، سب کہہ دیو رضی اللہ تعالی، یار کہو ہاں رضی اللہ تعالی،
وہ بازاراں چ تبرع کر دے گستاخیاں کر دے شرماندے نہیں تے اسی رضی اللہ عنہ قرآن دی آیت دا ٹکڑا اسی او کہن لگے میں شرمانے ہاں صحابہ دی غیرت والا بندہ بولے رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دا صحابی ہے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ انہاں دے بارے اے کوفہ دے گورنر نے حضرت عمر بن خطاب دا دور خلافت ہے حضرت عمر بن خطاب نو شکایت پہنچائی جاندی ہے امیر المومنین سعد بن نبی وقاص کوفی دا گورنر ہے تے لہٰذا نمازاں صحیح طریقے نال پڑھاندا نمازاں صحیح نہیں پڑھاندا نمازاں اندر غلطیاں کردا سستی کردا طریقہ ٹھیک نہیں بہتان لگایا حضرت امیر المومنین نے حضرت سعد بن نبی وقاص نو معزول کر دیتا یعنی کہ عہدے تو ہٹا دیتا انہاں دی جگہ تے کسی اور صحابی نو گورنر بنا دیتا نبی علیہ الصلوۃ والسلام دا جانثار حضرت سعد بن نبی وقاص رضی اللہ تعالی عنہ پریشان رہن لگ پئے پریشانی دی عالم اندر سیدنا عمر بن خطاب نے ایک تحقیقی کمیٹی نو تشکیل دیتا جاؤ جا کے کوفی اندر پتا تے کر کے آؤ سعد بن نبی وقاص دا جرم کیے اے ساری کمیٹی پہنچ دیئے کوفہ اندر لوگاں کو تحقیق کیتی جاندی ہے مسجد نام عبس ہے کوفے دی مسجد ہے حضرت سعد بن ابی وقاص دے بارے دریافت کیتا جاندا ہے سارے لوگ گواہی دیندے نے ٹھیک نمازاں پڑھاندا ہے ایک ملعون وچوں اٹھ کے آندا ہے نہیں نہیں یہ جھوٹ بولدے نے سعد بن ابی وقاص نمازاں نہیں ٹھیک پڑھاندا حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ او دے واسطے بد دعا کیتی آکھیا میں نبی دا صحابی تیرے واسطے بد دعا کر رہا ہاں تین بد دعاواں دتیاں آکھیا تیری عمر لمبی ہو جائے تو کسے دا محتاج ہو جائیں تیسرے نمبر تے آخری عمر اندر جا کے تو کسے فتنے اندر مبتلا ہو جائیں راوی بیان کر دے اے جدو بندہ ضعیف ہو گیا اللہ نے انی عمر عطا کیتی اس بندے دیاں پلکاں جیڑیاں نے اکھاں تو اوپر والا حصہ اے دیاں اکھاں دے نیچے آ گیا اتنا ضعیف ہو گیا اگر کسے نو ویکھنا چاہے تے انج پلکاں اٹھا کے ویکھ دے اتنا محتاج ہو گیا پانی بھی خود نہیں پی سکدا تے تیسرے نمبر تے جڑی بد دعا کیتی او دا اثر ہویا اے ضعیف وی ہو گیا لیکن عورتاں نو چھڑن تو بعد نہیں سی اوندا عورتاں نو چھڑن تو بعد نہیں سی اوندا ا گستاخ صحابہ دا انجام ابن زیاد ملعون دنیا دا کتا جن نے حضرت امام علی مقام حضرت امام مولا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ سلام اللہ علیہا صلوات اللہ علیہا جنہ نے انہ دے چہرے تے چھڑیاں ماریاں صحابہ نے منع بھی کیتا صحابہ کرام بھی کول تشریف فرمانے لیکن انہیں چھڑی ماری ایدہ پھر حال ہویا وقت گزریا ٹیم گزریا لکھن والا روایت لکھ دے کہ ابن زیادی نک دے رستے سپ دماغ اندر داخل ہو جاندہ سی کدی باہر نکلدا سی کدی زبان اندر داخل ہو جاندہ سی پھر باہر نکلدا سی منہ تے ڈنگ ماردا سی اس تکلیف اندر ابن زیاد دنیا تو چلا گیا او جنیاں نے رسول تے ظلم کیتا او جن نے میرے مولا حسین تے ظلم کیتا نہ او ریا اے نو دی نصر رہیے اج وی حسینی دنیا تے موجود نظر آن گے اج وی سید دنیا تے نظر آن گے تاں ہی تے میں محبت دا ترانہ پڑھیا کرنا تاں ہی تے میں علل اعلان اپنی محبت دا اظہار کریا کرنا حسین کل بھی زندہ باد تھا اب بھی زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے بلا کے جو شہید کروائے برباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے بلا کے جو شہید کروائے برباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے خون ہے رسول کا وہ بیٹا ہے بتول کا
خون ہے رسول کا وہ بیٹا ہے بتول کا بیٹا ہے بتول کا نہیں کوئی جواب علی گلستان کے پھول کا گلستان کے پھول کا دشمن رسول کو حسین سے اناد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے وہ کل بھی زندہ باد تھا وہ اب بھی زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے صحابی رسول ہے نبی کا خاندان ہے صحابی رسول ہے نبی کا خاندان ہے صدیق عمر کا لاڈلا صدیق عمر کا لاڈلا زمانے بھر کو یاد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے بلا کے جو شہید کروائے برباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین سچ کی گفتگو حسین حق کی جستجو حسین تیرا تذکرہ نگر نگر چار سو نگر نگر چار سو پیار آپ کا میری ایمان جائیداد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے اور آخری جملہ حسین نور عین ہے ہمارے دل کا چین ہے حسین نور عین ہے ہمارے دل کا چین ہے حسین پر کیا لکھوں حسین بس حسین ہے حسین بس حسین ہے حسینی ہوں حسینیت سے دل میرا آباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے بلا کے جو شہید کروائے برباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے کائنات دے لوگو آخری گل ایک دو منٹ اندر اپنی بات مکاواں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جدو شہادت دے قریب سن ایک ظالم بلوائی اگے ودیا انہیں حضرت عثمان دے ہاتھ تے وار کیتا حضرت عثمان دیاں انگلیاں زخمی ہو گئیاں انہاں دی بیوی نائلہ نے بد دعا کیتی کہ اللہ تینوں عبرت دا نشان بنائے تے او دنیا اندر پھر لوگاں نے لکھیا کہ اس بندے دے ہاتھ اندر اتنا بڑا زخم ہو گیا سی کہ انہوں چوک وچ لوگ رکھ دین دے سن تے اوتھے ہی انہوں کھانا تے اوتھے ہی روٹی کوئی کول بٹھانا بھی پسند نہیں سی کردا کیوں نبی علیہ السلام دے صحابہ دا گستاخ ہے ساڈی جماعت دے بہت بڑے خطیب نے مناظر اسلام فخر سادات خانوادہ آل رسول فخر بتول خون رسول حضرت مولانا سید سبتین شاہ نقوی صاحب سرگودے وچوں او اپنی بیتی گل سنا دیں دے آن دی ریکارڈ میڈیا تے وی یہ گل موجود ہے وہ کہندے نے کہ اسی سارا خاندان سیداں دا خاندان سی میرے سارے رشتہ دار جڑے سن نا او دوسرے مذہب سن تے مینوں اللہ نے توحید والا بنایا تے مینوں اللہ نے ہدایت دیتی تے میں صحابہ نوں منن والا بن گیا انہاں دی تقریر اندر اکثر یہ گل سنن نوں ملدی سی کہندے سن کہ میرا نانا تے میرا ماموں حضرت ابو بکر صدیق دی صریحاً گستاخی کردہ سی حتیٰ کہ انہوں دے الفاظ نے کہ جدو کوئی گھر اندر جانور آندا نعوذ باللہ استغفر اللہ معاذ اللہ کہندے کہ فلاں صحابی آ گیا نعوذ باللہ میرا تے ایمان ہی اجازت نہیں دیندا لیکن شاہ صاحب نے اپنے گھر دی گل سنائی کہن لگے کہ جدو یہ معاملہ بنیا تے میں ویکھیا کہ جدو میرا مامو ہویا
ਤੇ ਜਨਾਜ਼ੇ ਵਿੱਚੋਂ ਕੁੱਤੇ ਦੇ ਭੌਂਕਣ ਦੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਆਉਂਦੀਆਂ ਸਨ। ਇਹ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਵੇਖਿਆ ਵਾਕਿਆ ਉਹਨਾਂ ਨੇ ਆਪਣੀਆਂ ਤਕਰੀਰ ਅੰਦਰ ਬਜ਼ੁਰਗ ਆਲਮ ਦੀਨ ਨੇ ਸਰਪ੍ਰਸਤ ਨੇ ਮਰਕਜ਼ੀ ਜਮੀਅਤ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਪੰਜਾਬ ਦੇ ਮੁਸਤਨਿਦ ਆਲਮ ਦੀਨ ਨੇ ਸੈਯਦ ਸਪਤੈਨ ਸ਼ਾਹ ਨਕਵੀ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਜਦੋਂ ਮੇਰਾ ਮਾਮਾ ਫੌਤ ਹੋਣ ਲੱਗਾ ਤੇ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਆਵਾਜ਼ਾਂ ਆਉਂਦੀਆਂ ਸਨ ਜਿਵੇਂ ਕੋਈ ਜਾਨਵਰ ਭੌਂਕਦਾ ਪਿਆ। ਅਕਸਰ ਤੁਸੀਂ ਵੇਖਿਆ ਹੋਵੇਗਾ ਜਿਹੜਾ ਵੀ ਗੁਸਤਾਖੇ ਸਿਹਾਬਾ ਆਪਣੀ ਤਕਰੀਰ ਅੰਦਰ ਆਪਣੇ ਗੁਫ਼ਤਗੂ ਅੰਦਰ ਸਿਹਾਬਾ ਤੇ ਤਬਰਾ ਕਰਦਾ, ਸਿਹਾਬਾ ਤੇ ਜਰਾ ਕਰਦਾ, ਸਿਹਾਬਾ ਨੂੰ ਕੁਝ ਵੀ ਕਹਿੰਦਾ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਏ ਤੇ ਮੈਂ ਵੀ ਵੇਖਿਆ ਆਪਣੇ ਹੋਸ਼ ਅੰਦਰ ਜਿੰਨੇ ਵੀ ਇਹ ਫਿਰ ਕਤਲ ਹੁੰਦੇ ਨੇ ਬਾਅਦ ਵਿੱਚ ਇਹਨਾਂ ਦਾ ਮੂੰਹ ਵੀ ਵੇਖਣ ਦੇ ਕਾਬਲ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਅੱਲਾ ਸ਼ਕਲਾਂ ਹੀ ਵਿਗਾੜ ਦਿੰਦਾ। ਨੈੱਟ 'ਤੇ ਤਸਵੀਰਾਂ ਮੌਜੂਦ ਨੇ, ਵੀਡੀਓਜ਼ ਮੌਜੂਦ ਨੇ, ਤੁਸੀਂ ਵੇਖ ਸਕਦੇ ਹੋ ਇਹਨਾਂ ਦਾ ਜੋ ਅੰਜਾਮ ਹੁੰਦਾ। ਲਿਹਾਜ਼ਾ ਅੱਜ ਦੇ ਖੁਤਬਾ ਜੁਮਾ ਦਾ ਪੈਗਾਮ ਇਹ ਹੋਈਏ ਕਿ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਰ ਰਹਿਮਾਨ ਸਿਹਾਬਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਦਿਫਾ ਕਰਨਾ ਲਾਜ਼ਮ ਏ, ਜ਼ਰੂਰੀ ਏ, ਜਿਵੇਂ ਨਮਾਜ਼ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਇੰਝ ਹੀ ਸਮਝੋ ਜ਼ਰੂਰੀ ਹੈ। ਕਿਉਂ? ਕਿਉਂਕਿ ਇਹ ਅੱਲਾ ਨੇ ਵੀ ਕੀਤਾ ਸਿਹਾਬਾ ਦਾ ਦਿਫਾ, ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਵੀ ਸਿਹਾਬਾ ਦਾ ਦਿਫਾ ਕੀਤਾ, ਅਹਲੇ ਬੈਤ ਨੇ ਵੀ ਕੀਤਾ, ਔਰ ਵੀ ਬਹੁਤ ਸਾਰੇ ਲੋਕ ਨੇ। ਮੇਰੇ ਕੋਲ ਵਕਤ ਨਹੀਂ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦਲੀਲਾਂ ਦੀ ਅੰਬਾਰ ਰੱਖਦਾ, ਅਤੇ ਲਿਹਾਜ਼ਾ ਆਪਣਾ ਈਮਾਨ ਬਣਾ ਕੇ ਜਾਓ ਕਿ ਸਿਹਾਬਾ ਕਿਰਾਮ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਕਿਸੇ ਵੀ ਕਿਸਮ ਦਾ ਸ਼ੱਕ ਓ ਸ਼ੁਬਾ ਪਾਲਣਾ ਨਹੀਂ ਪਾਲਣਾ। ਕਈ ਲੋਕ ਆਉਂਦੇ ਨੇ ਕਿ ਫਲਾਂ ਸਿਹਾਬੀ ਹੈ, ਫਲਾਂ ਸਿਹਾਬੀ ਚਾਹ ਗਲਤੀ, ਯਾਰ ਠੀਕ ਹੈ, ਇਨਸਾਨੀਅਤ ਦੇ ਤਕਾਜ਼ੇ ਅੰਦਰ ਸਿਹਾਬਾ 'ਚ ਗਲਤੀਆਂ ਹੋਣਗੀਆਂ, ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਾਸੂਮ ਨਹੀਂ ਸਮਝਦੇ, ਮਾਸੂਮ ਸਿਰਫ ਅੰਬਿਆ ਦੀ ਜ਼ਾਤ ਹੈ, ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਗਲਤੀ ਦਾ ਇਮਕਾਨ ਨਹੀਂ। ਬਾਕੀ ਦੁਨੀਆ 'ਚ ਸਾਰਿਆਂ ਕੋਲੋਂ ਗਲਤੀਆਂ ਹੋ ਸਕਦੀਆਂ ਨੇ, ਲੇਕਿਨ ਤੁਹਾਡਾ ਮੇਰਾ ਕੰਮ ਸਿਹਾਬਾ 'ਤੇ ਜਰਾ ਕਰਨ ਦਾ ਬਣਦਾ ਨਹੀਂ। ਨਾ ਸਾਨੂੰ ਕਬਰ 'ਚ ਸਵਾਲ ਹੋਣਾ ਕਿ ਫਲਾਂ ਸਿਹਾਬੀ ਦੇ ਬਾਰੇ ਤੁਹਾਡਾ ਕੀ ਖਿਆਲ ਹੈ। ਲਿਹਾਜ਼ਾ ਤਮਾਮ ਅਹਬਾਬ ਨੂੰ ਇਹ ਪੈਗਾਮ ਹੈ ਕਿ ਕਿਸੇ ਸਿਹਾਬੀ ਦੀ ਕੋਈ ਗਲਤੀ ਬਕੌਲ ਉਹਨਾਂ ਦੇ ਅਗਰ ਹੈ, ਉਹਨਾਂ 'ਤੇ ਦਰ ਵੱਟ ਜਾ, ਚੁੱਪ ਕਰ ਜਾ, ਕਿਉਂਕਿ ਅੱਲਾ ਨੇ ਕਿਸੇ ਇੱਕ ਸਿਹਾਬੀ ਨੂੰ ਮੈਨਸ਼ਨ ਕੀਤਾ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਨੇ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਆਖਿਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਹੁਮ ਵਰਜ਼ੂ ਅਨ। ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਕਿ ਫਲਾਂ ਸਿਹਾਬੀ ਕੱਢ ਕੇ, ਫਲਾਂ ਕੱਢ ਕੇ, ਫਲਾਂ ਨਾ, ਅੱਲਾ ਨੇ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਆਖਿਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਹੁਮ ਵਰਜ਼ੂ ਅਨ। ਲਿਹਾਜ਼ਾ ਸਿਹਾਬਾ ਕਿਰਾਮ ਦੇ ਬਾਰੇ ਦਿਲ ਵਿੱਚ ਕਿਸੇ ਵੀ ਕਿਸਮ ਦਾ ਖਿਆਲ ਨਹੀਂ ਲਿਆਉਣਾ, ਤੁਹਾਡਾ ਈਮਾਨ ਖਤਰੇ ਵਿੱਚ ਹੋ ਸਕਦਾ। ਕਿਉਂ? ਅੱਲਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਫਇਨ ਆਮਨੂ ਬਿਮਿਸਲਿਮਾ ਆਮਨਤੁਮ ਬਿਹੀ ਫਕਦ ਇਹਤਦਉ। ਈਮਾਨ ਉਵੇਂ ਲਿਆਓ ਜਿਵੇਂ ਨਬੀ ਦੇ ਸਿਹਾਬਾ ਲੈ ਕੇ ਆਏ, ਅਤੇ ਅਗਰ ਅਸੀਂ ਉਹਨਾਂ 'ਤੇ ਸ਼ੱਕ ਕਰਨ ਲੱਗ ਜਾਂਗੇ ਤਾਂ ਸਾਡਾ ਈਮਾਨ ਠੀਕ ਰਹੇਗਾ? ਨਹੀਂ ਰਹੇਗਾ। ਲਿਹਾਜ਼ਾ ਕਿਸੇ ਵੀ ਨਬੀ ਦੇ ਸਿਹਾਬਾ 'ਤੇ, ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਸਿੱਦੀਕ ਤੋਂ ਲੈ ਕੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਉਲ ਮੁਰਤਜ਼ਾ, ਹਸਨੋ ਹੁਸੈਨ, ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਮੁਆਵਿਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨਾ ਤੋਂ ਲੈ ਕੇ ਆਖਰੀ ਸਿਹਾਬੀ ਤੱਕ, ਕਿਸੇ ਸਿਹਾਬੀ ਦੇ ਦਿਲ ਅੰਦਰ, ਕਿਸੇ ਸਿਹਾਬੀ ਵਾਸਤੇ ਆਪਣੇ ਦਿਲ ਅੰਦਰ ਕੋਈ ਸ਼ੱਕ ਸ਼ੁਬਾ ਨਹੀਂ ਪਾਲਣਾ, ਈਮਾਨ ਦੀ ਖਤਰੇ ਦੀ ਅਲਾਮਤ ਹੈ। ਲਿਹਾਜ਼ਾ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰੋ, ਅੱਲਾ ਅਗਰ ਜ਼ਿੰਦਾ ਰੱਖ ਸਿਹਾਬਾ ਦੀ ਗੁਲਾਮੀ ਅੰਦਰ ਜ਼ਿੰਦਾ ਰੱਖ, ਕਿਉਂਕਿ ਇਹ ਤੇਰੀ ਵੀ ਸੁਨਤ ਹੈ, ਤੇਰੇ ਮਹਿਬੂਬ ਦੀ ਵੀ ਸੁਨਤ ਹੈ, ਅਹਲੇ ਬੈਤ ਦੀ ਵੀ ਸੁਨਤ ਹੈ। ਅੱਲਾ ਅਗਰ ਮੌਤ ਦਈ ਸਿਹਾਬਾ ਦੇ ਈਮਾਨ 'ਤੇ ਦਈ, ਅੱਲਾ ਅਗਰ ਆਖਰੀ ਵੇਲਾ ਹੈ ਸਿਹਾਬਾ ਦੀ ਮੁਹੱਬਤ ਅੰਦਰ ਆਏ। ਵਾ ਆਖਰੁ ਦਾਵਾਇਆ ਅਨਿਲ ਹਮਦੁਲਿਲਾਹਿ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ।